او مشکل پاون والا یا پو آپ ہے حل کر دا عاشق نو لا روگ پرم دا او میل سجن ول کر دا السلام علیکم ناظرین، میں ہوں محمد فیصل حسین اور آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل بپاری ولاگ اور بپاری ولاگ آفیشیل۔ ناظرین آج ہم ایک نئے کلام کے ساتھ حاضر ہوئے ہیں، کلام میاں محمد بخش کا ہے جو سنائے گے میرے بابا جنی۔ تو چلیے سنتے ہیں آج کا نیا کلام۔ کلام سننے سے پہلے اگر آپ ہمارے چینل پہ نئے ہیں تو چینل کو سبسکرائب کریں، لائک کریں، دوستوں کے ساتھ شیئر لازمی کریں۔ تو چلیے سنتے ہیں آج کا نیا کلام۔ لکھے کون محمد بخشا تے ظلم عشق دے او چلدا او ماں پہ آپ کراون قیدی تے فرزنداں تے دل بندا کیا بات او باپ زلیخاں قید کرائی تے ندر رائی سسی او یوسف بایاں بن چلایا تے گل نہ جاندی دسی او یوسف بایاں بن چلایا او گل نہ جاندی دسی سخن محمد تے دین گوائی حالا او درد مدا دے سخن محمد تے دین گوائی حالا پھل بدے اومن تے آوے باسر مالا میاں صاحب لہتے ہیں کہ وہ قدرت بے نیاز ہے، آپے مشکل پاندہ تے آپے حالو دا کردہ ہے۔ او مشکل پاون والا یا آپ ہے حل کر دا عاشق نو لا روگ پرم دا او میل سجن ول کر دا تے سپاہ اندر مانک موتی او سپاہ اندر مانک موتی تے مدت قید کرن دا تے قیدوں کڈ نوازے اس نو تے بہتا مل ترن دا او قیدوں کڈ نوازے اس نو
ਤੇ ਬਹੁਤਾ ਮੁੱਲ ਤਰਨ ਦਾ گن گن دساں کانو او جس دے پچھے میں او ظلم کمایا او ہت نہ دسے مینو یہ تھا آج کا کلام امید کرتے ہیں آپ کو یہ کلام بہت زیادہ پسند آیا ہوگا تو آج کے لیے اتنے تھینک یو سو مچ اللہ حافظ.